کو حسین سمجھا حسین دے وچ اگال کہنی حسین تے کو حسین سمجھا حسین دے وچ اگال کہنی جمیل آکھاں تاؤں دے اندر تیری تبادہ جمال کہنی میں تیرے ویڑھے دی بند تو صدقے تیرا تا اصغر علی ہے مولا ادا علامن پیا دسے دے اے 6 مہینے دبال کہنی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یا میں بات مشکل کر رہی ہوں جڑی تو کو نہیں صحیح سمجھ آ سکی یا ول میں صحیح مانے سمجھا کے دسا نہیں سکیا آمدم برسرے مطلب اللہ پاک ساڑھے محترم و مکرم جناب قبلہ مشتاق احمد صاحب جنہ دی اس سالانہ برسی دی پاک محفل ہے اللہ انہاں دی قبر تے آج رات دا صدقہ رحمت دی بارش وساوے یقیناً انہاں دی روح تر و تازہ ہوسی جو جتھا ذکر خدا دا اجر جتھا ذکر مصطفیٰ دا ثواب پہنچدا پیا ہوئے او روح یقیناً جنت دے وچ اللہ ان کو مسکن عطا فرمے دے اللہ ان کو ٹھکانہ عطا فرما دے دے تو علی سبحان اللہ دا ثواب ہی اللہ ان دی روح تک پہنچے سی اور کائنات دا خدا جنت وچوں کو اعلی مقام وی نال عطا سبحان اللہ تقریر بلا تمہید قرآن پاک نے جنہ دا ذکر واضح بیان فرمائے وہ کیڑا گھرانا ہے کیڑے گھر دے چشم و چراغ ہن توجہ میرے وال بھائی اے گھر دے چشم و چراغ ہن جنہاں تے کائنات دا خود خدائی صلوات بیٹھا بھیجے دے صلو علیہ وآلہ رب درود بھیجے جیندی ذات تے اہل سنت دے عقیدے وچ او ذات کو حسین ابن علی سدے سبحان اللہ سبحان اللہ کائنات دا بچہ مشکور ہے مولا علی پاک دے ای سونے لال جیندے صدقے قرآن ملے جیندے صدقے نبی سونے دا سونا دین تے اسلام ملے اللہ خود فرمائے دین بھیجن والا میں آپ اور دین دی تبلیغ فرماون والا میرا مصطفیٰ اور رب فرمیندے این دین کو بچاون والا علی دا لال سونا سخی حسین ابن علی پاک رب ہی دنیا تک کائنات دے کونے کونے وچ حسین ابن علی دا ذکر آمن والیاں نسلاں کرے سے اور زبان نال ایو والے سنو حسین زندہ
یزید مر گئے حسین زندہ یزید مر گئے حسین جیتے یزید ہر گئے حسین زندہ یزید مر گئے تو ادا کی داگر کی ہوئے تب مل کے آنکھوں ذرا سبحان اللہ امام علی مقام پاک دی ذات پاک جرے ویلے لوکے سینام دے ہوتے سوارا ہن پائے بدبخت نارا ویلے مرے دے ہن جو لوگوں یزید نے جنگ کربلا والی فتح کر گئی ہے دیکھو دیکھو یزید جیتی آوے دے دیکھو حسین ابن علی پاک دی جماعت دا ایک کیا منطقی انجام تھا وہ ہر گئن یزیدی جیت گئن فاتنوں کے سینام تو سر حسین پاک میں آواز آئی ہے لوگوں موازنہ کر دھنو فیصلہ آپ کرو چاہ جو جڑے جیتے ہوندن انہاں دے سر کی میں ہوندن جڑے ہریے ہوئے ہوندن انہاں دے سر کی میں ہوندن لوگوں اگر تو سمجھ نہ آوے حسین ابن علی فرمائے نے میں دس دینا جیتے ہوئے دے سر اونچے ہوندن ہریے ہوئے دے سر چھکے یہ نہیں جے آئے بیٹھے وے تا مل کے آنکھوں ذرا سبحان اللہ وقت تا میں پاس کر بجنے میں صرف حکم دی تعمیل کر لی سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر کون حسین ابن علی یہ جائے خیمے وچے پیغام بھیجی آئے سونے اکبر دی تیاری کرو 18 سال دا مسئلہ دی دا گھوٹے ساگینہ نے محمد کریم دیا شکلہ دیوان والا پاک اکبر گھے پیا لوگو مدینے پاک دے گلیے وچ جیدی زیارت واسطے مرد بزرگ عورتاں مستورات بڑھے بچے انتظار کرے دے ہن اتے شہزادہ علی اکبر پاک دا گزر جو تھی وے ہاں آنکھوں وچوں نیر وہاتے روکے دے ہن اکبر شالا چر تک جیوے اکبر شالا جوانی ہمارے اکبر کدئی کوسی دوار لگی سونا اکبر ایک دفعہ تا زیارت کراؤ چا ترس دے نین ایک دفعہ تا منت لا چا اکبارا ساکو اپنے دیدار دے نال ساڑے نین ترس دے ہوئے رہا چا لوگو جرے ویلے منت کرنا ہا آجی ہی اکبر پاک دی تیاری دا ٹائم آیا ہے غازی عباس فرمیندر میں دیدہ رہ گیا ملک رفیق غازی عباس فرمیندر میں دیدہ رہ گیا اکبر دی تیاری دا ٹائم ہا پیا اکبر پاک دیا پھوپیاں کٹھیاں نے تو خیمے دے اندر اکبر پاک دی تیاری تھی گئی ہے ہر بی بی شہزادے اکبر دی میں چھکری زیارت پڑی کریں دیئے ہر اکبر نامے ہے پئی اکبر دی جدائی دے وچ جو تھوڑی گھڑی دے بعد اکبر پاک دا خیمہ خالی تھی وجنا ہے اکبر پاک دی سیج خالی تھی وجنی ہے جرے ویلے اکبر پاک دی روانگی دا ویلے اکبر پاک کو ہر بی بی نے اٹھے کی تنا زیارت کی دیئے شہزادہ اکبر فرمے دے میں دیدہ رہ گیا آسے پاسے اکبر فرمیدن میں کوئی 4 سالہ دیو ہمشیرہ نظر نہیں آئی جڑی مدینے وچو سالے رلے ٹورے آئی اکبر پاک فرمیدن جڑی اصغر کو چاہو کہ اپنے جھولی دے وچ جھلاوے اصغر کو لوریاں سواوے او میں کو خیمے
دے اندر نظر نہیں آئی اتے فرمیدن میں او کناب چھوڑ دیتی ہے اکبر آتے میں دوچی کناب چکیاں دیکھو میری 4 سال کی معصومہ نہیں نظری درد والے بیٹھے ہو دھیاں والے بیٹھے ہو شلا کہیں دے گھر دے وچ اولاد دے نکھیڑے دا میسج نہ آوے زندگی او کی تھیوے لیے دوچی کناب لکھے میں اکبر نہیں نظری آؤ فرمیدن تریجی کناب چکیاں میرے حصے دی بھیڑ نہ آئی اسور دے حصے دی بھیڑ آئی میں کو نظر نہیں آئی فرمیدن میں جنہ چوٹھی کناب چکیاں فرمیدن میں کیا دیتا ہے سیدہ سکینہ پاک ریت کربلا دیتے بیٹھیاں مدینے دو جوڑی بیٹھی آئی بی بی رو رو گیا دیئے سورہ چچنا تھی جو نیوی آئی تے تو کیا پتا ہے میرے اکبر دا نکھیڑا کی میں مشکل پہ آتی نے تے تو کیا پتا ہے میں کو قاسم ویر دے جدائی دیا گھڑیاں نہ بھول سے قاسم کی میں گئے کربلا وچ ہر کی میں گئے کربلا وچ غازی عباس کی میں گئے کربلا وچ لوگوں شہزادہ اکبر فرمے دے میں نال کھڑا ہمیں آدھی ایادے تیرے حصے دا اکبر تیاری کر کے واپس کربلا دے میدان ہوئے دا پئی آگے نانے دا دین صدے دا کھڑے آدھے یہ کوئی میری مدد کرن والا حل من ناصرن ینصرنا دا وازا بابا ہی دا کھڑے آگے کربلا دے میدان چمنا پا حسین چھٹی دا کھڑی آگے ہر پاسے یزید دے آوازیں آنے پہن او آل فال اپنی زبان نال پکدر میرا بابا حسین قرآن دی تلاوت وچ وقت گزرے یہ راضی بیٹھے ہو تب مل کے آنکھوں چا ذرا سبحان کائنات دا رب راضی بندے تے جڑائی کھڑی ہے ذوق نال چاکھے سبحان اللہ اللہ اکبر جرے ویلے شہزادے اندر نے اپنی بھیڑ کو چاہتا ہے چاکھے آئیں جوانگی دا ویلا ہاں میں قربان بنیا اکبر پاک نے جرے ویلے سواری دیوتے آپ سواری فرمائیے سوار بنے تے سواری دیوتے چڑھے روانگی دا ویلا آیا ہے مورخ لکھ دن حسین ابن علی میں مہار نبی ہے اکبر آئے گیا دے بابا منت لاؤ میری سواری دی مہار نہ پکڑو بابا میں آپ لکھ ویسا نانے دے دین ویچ عدب ای طریقے دا کائنی جو پورے تے پیو روانہ کرے میں روانہ تھی ویسا جرے ویلے آپ نے سنیا ہے پھر میں نے اکبرہ میں تے کو روانہ جو کرے دا پیا اکبرہ میں تے کو اکبر سمجھتے نہیں میں عزت پیا دے گا اکبرہ ایویں پتا چل دے میں ایویں سمجھتا جو نام محمد دی شکل والا اکبر روانہ پیا پیدا ہے آج نام دے چہرے کو سامنے رکھ کے تیری عزت پیا کرے نا جرے ویلے اکبر پاک نے سواری کو این لئیے تھوڑا وقت بات دا اختتام کرا جرے ویلے این لئیے سواری کو قبلہ اکبر فرمیندن سواری قرآن دے اندر نہیں آئی فرمیندن میں حیران آنکھیں جواب اگر نبی جلہ کر بلا دے میدان دیتا میں گناس میں پیدل لگاوے سا میرا پا کریم میں کو سجیدہ کھڑائے جواب میں ٹر ہوئے سا لیکن واتی سواری نہیں ٹھوری انہوں غازی فرمیندن میں آواز لئیے میں آنکھیں مکبارچی میں ذرا قدمے آلے پاسے ندید ٹکا چاہ اکبر قدمے آلے پاسے دکھے کیا دکھے نے 4.25 سال دی معصوم آئے پیرا دے پیرا دے ہوتے ہاتھ رکھی کھڑی ہے رو گیا بھی اکبرہ دل دے راستہ چھیکری دے سیونیا اکبرہ میں مدینے ویسا تیری حصے دی بھیڑ میرے کنے سوال کرے سی اکبرہ نصیباً میں تیری بھیڑ
کو واپس کیا جواب ونج دیسا اکبرا تیری پلو بدھاوی آمن سی میں کیا پلو بدھاوی دیسا جرے ویلے اکبر پاک نے منظر دکھائے آپ اترین تلے ہاتھ کنے اونٹھی اتاری نے امامہ چاہتے نے فرمینے ہوئنی جدر مدینے وچ پہنچ منجے میری بیمار بھین کوئی وہ پیغام دیوی چاہو جو ایک کربلا دا واسی تے مسافر پینجے باقی تیری نشانی کیا دے گیا ہے اے انگوٹھی آئی اے امام آئی پیا پیا دے پلو بدھاوی آئی اللہ اکبر جدان اکبر پوری آئے لوگوں کی میں نہ آکھا ججا دبائے میری مرشد زادی کانڈ ویر دی دے دے رہ گئی لوگوں ہائی صاحب پیو دی صاحب را بچی یعنی اے جیست میں جدہ قافلہ نظر توجہ اللہ واسطے حی صاحب ماشاءاللہ نعرہ تکبیر بلند آواز نال اپنے آؤ اکبر بھائی دیاد الحسنین علامہ محمد قاسم سیدی صاحب میرے پیر بھائی نالی ہوئے میں عرض پیا کرے نا ہمیں شہزادہ اکبر جر ویلے روانہ تھیون لگائے شاید نے جر ویلے منظر کشی بیان کی دیئے جو کیویں ونجر پائے یوں کو جادا جدہ میری مرشد زادی کانڈ ویر دی دے دے رہ گئی لوگوں ہائی صاحب پیو دی صاحب را بچڑی جڑی اے جائیں سب میں سہ گئی جدہ قافلہ نظر تو دور تھیا چپ کر کے گھر وچ بہل حسین زندہ تھکاوٹ دی علامت سامنے آ گئی ساڈی